السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم۔ وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الأبواب وقالت هيت لك قال معاذ الله إنه ربي أحسن مثواي إنه لا يفلح الظالمون۔ سیدنا حضرت یوسف علیہ السلام دا
یہ قصہ جنہوں اللہ پاک نے احسن القصص آکھیا ہے، یہ پورے دا پورا قصہ سانو مجموعی طور تے صبر دا حکم دیتا ہے، سبق دیتا ہے۔ صبر جڑا ہے وہ ایک طرح دا نہیں ہوتا، بلکہ وہ کئی طرح دا ہوتا ہے۔ اور صبر دیاں موٹیاں موٹیاں دو قسماں ہوندیاں نے، ایک ہوندا ہے کسی مصیبت، آفت، مشکل، پریشانی تے صبر کرنا، اور دوسرا ہوندا ہے گناہ تو بچن تے صبر کرنا۔ حضرت یوسف علیہ السلام دی زندگی دے وچوں سانو ایک دوویں طرح دا صبر ملدا ہے۔ آپ تے مشکل آئیاں، باپ دی گود وچوں نکالے گئے، کنویں دے اندر گرائے گئے، بھراواں دے ہتھوں تھپڑ کھادے، تانے تے مینے برداشت کیتے، لیکن صبر کیتا، نہ اللہ دا گلہ کیتا، نہ شکوہ کیتا۔ اور صبر دی دوسری داستان کہ گناہ تو بچن تے صبر کرنا، وہ آج دے اس جمعے تو شروع ہو رہی ہے۔ حضرت یوسف علیہ السلام جوانی چڑھے، نبی ویسے ہی سونا ہوتا ہے، نبی ویسے ہی خوبصورت ہوتا ہے، پھر ایسا نبی کہ جنہوں اللہ پاک نے پوری کائنات دا حسن عطا کر کے دے دیتا ہے۔ ایک نبی سن، اتوں جوانی چڑھ گئے، تے تیسرے نمبر تے کائنات دا عطا حسن انہاں دے دامن دے اندر ہے۔ اندازہ کرو کہ جناب یوسف کتنے خوبصورت جوان ہوں گے۔ بس اس خوبصورتی نو ویکھ کے ایک عورت فریفتہ ہون لگ پئی، اور انہیں مختلف مواقعوں تے حضرت یوسف علیہ السلام نو اپنے جال دے اندر پھسان دی کوشش کی تھی، لیکن ایک دن انہیں پوری پلاننگ دے تحت، پورے منصوبے دے تحت حضرت یوسف علیہ السلام نو اپنے جال دے اندر پھسان دا پورا پرندہ تیار کر لیا۔ اللہ پاک اپنی پاک کتاب قرآن پاک اندر او دی اس چال دا ذکر اس انداز نال فرما دے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردا ہے۔ فرمایا وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الأبواب وقالت هيت لك قال معاذ الله دروازیاں نو بند کرنا شروع کر دیتا۔ جناب یوسف علیہ السلام نو اپنے ہمراہ لے لیا، یوسف ادھر آؤ، نال لے کے ٹردی جا رہی ہے، جڑے کمرے تو گزر دی دا دروازہ بند کر دیندی ہے،
کلا دروازہ بند نہیں کر دی بلکہ کنڈا لا دیتی ہے۔ قرآن کہندا وَغَلَّقَتِ الْأَبْوَابُ، غلق یغلق تغلیق باب دا مانا ہوندا ہے کسے کام نو کرنا تے تسلی نال کرنا، پورے ادب نال کرنا، یعنی کلا دروازہ بند نہیں کر دی بلکہ لاگ کر دیئے، پھر بات چیک کر دیئے، کتے دروازہ کھل دا تے نہیں، کتے دروازہ جناب نہ ہوئے کہ لگیا نہ ہوئے، ہر دروازہ چیک کیتا، ہر دروازہ بند کیتا، چونکہ جناب یوسف علیہ السلام دے ذہن اندر اندہ خیال تک کوئی نہیں، دل و دل کے جب پریشان نے کی پہ کر دیئے، آخر دروازہ نو بند کیتا اور بند کر کے جناب یوسف علیہ السلام نو کہہ دیئے ہائی تلک یوسف میرے بال تک، ہائی تلک میری جوانی تک، ہائی تلک میرا جمال تک، ہائی تلک میرا شباب تک، کہے زلیخا یوسف میاں ات سانو پیار تو آڈا، یوسف کہے زلیخا تائی سانو پیار اللہ دا، کہے زلیخا یوسف میاں تیرے دند چبے دیا گلیاں، یوسف کہے ہزاراں کلیاں مٹی دے وچ رلیاں۔ اللہ اکبر، اللہ یوسف میرے بال تک، میرے دل دی مراد نو سمجھ یوسف تے جناب یوسف علیہ السلام فرماتے ہیں نا بی بی نا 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 نا، ساڈا یاری والا خانہ پر ہو چکیا ہے، ساڈا محبت والا پانڈا پر چکیا ہے، زلیخا اسی دل کسے نو دے بیٹھے ہاں، اسی اپنے دل دا سودا کر بیٹھے ہاں۔ اے یوسف کونے جنو دل دے چھڑے آئی، کونے جتنال یاریاں پا لیاں نے، فرمایا زلیخا اسی دل جنو دیتا ہے، یاریاں جتنال پائیاں نے، وہ ساڈا خالق و مالک داتا ہے، اسی یاریاں اپنے رب نال پائیاں، تو بھی پالے جوانا یاریاں اللہ نال پالے، اللہ اللہ اللہ، او یاری سچے دل و رب نال لا، باقی غیرہ دا خیال چھڑ دے، او یاری سچے دل و رب نال لا، باقی غیرہ دا خیال چھڑ دے، او یار اپنا بنا لے تو الہ، او یار اپنا بنا لے تو الہ، باقی غیرہ دا خیال چھڑ دے، او یارہ بچو یاری سونے رب دی ہی چنگی ہے، معاف کر دیندہ جیڑا ہر چنگی مندی ہے، او یو تے داری اتے ڈیرہ لے تو لا، او تے داری اتے ڈیرہ لے تو لا، باقی غیرہ دا خیال چھڑ دے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا، سیدنا حضرت یوسف علیہ السلام نا کر دینے، زلیخا کر دیئے، جناب یوسف علیہ السلام برائی تو بچنا چاہتے ہیں، زلیخا برائی وال بلاندی پئینا، اللہ اکبر قرآن کہتا ہے وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَرَّىٰ بُرْهَانَ رَبِّي كَذَلِكَ لِنَصْرِفَ عَنْهُ السُّوءَ وَالْفَحْشَاءَ إِنَّهُ مِنْ عِبَادِنَا الْمُخْلَصِينَ۔
اللہ اکبر اللہ اللہ فرماتے نے زلیخا نے جناب یوسف نو برائی ول بلان دا قصد کیتا تے جناب یوسف نے زلیخا دے کولوں بچن دا قصد کیتا اس عالم دے اندر اسی اپنے پیغمبر نو برہان وکھائی دلیل وکھائی محدثین نے 3-4 قول بیان کیتے ایک قول بیان کیتا جناب یوسف علیہ السلام نے آسمان پر نظر ماری تے آسمان دی چھت تے ایجی کمرے دی چھت تے نا کمرے دی چھت تے لکھیا آیا ہے وَلَا تَقْرَبُوا الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشًا وَسَاءَ سَبِيلًا اور بعد مفسرین فرماتے ہیں حضرت یعقوب علیہ السلام حضرت یوسف نو سامنے کھڑے نظر آئے اینج کر کے انگلی اپنے دندا تھلے لئیے اپنے منہ وچ پائیے جویں کو بندہ کسے نو اشارے نال روکدا پیاندا برائی تو اشارے دے نال منع کردا پیاندا برائی تو حضرت یعقوب علیہ السلام اپنے بیٹے نو روک دے نے بیٹا نا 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 میرا پتر برائی دے نیڑے نہ جاویں نہ میرا یوسف زنا دے قریب نہ جاویں نبی ویسے پاک ہوندا ہے برائی تو نبی دا من ویسے پاک ہوندا ہے لیکن جب اللہ دی دلیل آ گئی اللہ دی قرآن آ گئی حضرت یوسف دا دل اور مضبوط ہو گیا تے مضبوط جدو دل ہویا تے دل وچ کہندے نے مولا کریمہ میں برائی نہیں کرنا چاہتا میں زنا نہیں کرنا چاہتا میں برائی دے نیڑے نہیں جانا چاہتا لیکن میں جاواں کتھے کمرے دے وچ زلیخا جڑی برائی ول بلاندی پئی ہے تے باہرلے دروازے سارے بند نے اللہ کراں تے کی کراں فرمایا اے میرے پیغمبر یوسف برائی نو چھڈ کے دوڑنا تیرا کم ہے دروازیاں نو کھولنا میں رب دا کم ہے دوڑتے صحیح یوسف جی ہر دروازہ تیرا استقبال نہ کرے تے پھر آ گیا برائی تو بچو تے صحیح زنا تو بچو تے صحیح اللہ مدد کردا اس بندے دی جڑا بندہ برائی تو بچ جاتا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا درا سیدنا حضرت یوسف علیہ السلام نے دوڑ لگا دیتی دروازے وال ایتھوں مفسرین ایک مسئلہ اور نکالے آئے مفسرین فرماتے ہیں جدو برائی عروج تے ہوئے تے بندہ برائی نہ کرنا چاہتا ہوئے تے برائی کرنی بھی نہیں چاہیے تے محدثین فرماتے ہیں پھر بری جگہ تو نس جانا چاہیے پھر بری جگہ چھڑ کے بھج جانا چاہیے ایتھے کہندا یار میرے شرابی نے میرے کول بیٹھ کے پیندے نے شراب پر میں نہیں پیندا اور جے تو پیندا نہیں پھر شرابیاں چ بیندا کی لینے میرے یار کر دینے زنا میں نہیں کردا اور جے تو کردا نہیں پھر زانیاں چ بیندا کی لینے میں نہیں جی سندا گانے میرے یار سن دینے گانے اور جے تو سندا نہیں پھر گانے گان والیاں وچ بیندا کی لینے جناب یوسف علیہ السلام دی سیرت تو پتہ لگدا ہے جدو بندہ برائی کردا نہیں پھر برائی والی محفل وچ بہنا چاہیے نہیں بہنا چاہیے بری بندے دی محفل چھڑ دیو اللہ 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 برے بندے دی صحبت میں تے جویں دکان لوہارا کپڑے پاویں کچھ کچھ بئیے چھڑکیاں ہزاراں تے چنگے بندے دی صحبت جمیں دکان اتارا جمیں دکان اتارا سودا پامیں لئیے نہ لئیے بھلیان ہزارا اللہ اکبر اللہ جناب یوسف علیہ السلام دوڑ پہ جدو دروازے دے قریب گئے دروازہ پھٹا کر کے کھل گیا
جدو دروازہ کھلیا زلیخا حیران ہو گئی پریشان ہو گئی میں دروازہ بند کیتا پھر کنڈا بند کیتا پھر تالا بند کیتا پھر میں نے چنگی طرح چیک کیتا ایک کون ہے جڑا دروازے کھول دا پیائے نا آسمان توازہ دیئے اسی اپنے پیغمبر دی عزت دے رکھے ہیں اسی دروازے کھول دے پیاں زلیخا نے مگروں دوڑ لا دیتی یوسف دے میرے شکنجے جو نکل دا پیا ہے انہیں دوڑ کر کے جناب دے یوسف علیہ السلام دا کرتا پکڑ لیا دے امدادہ کرو نا اللہ دے پیغمبر برائی تو اینی نفرت ہے حضرت یوسف نو زنا تو اینی نفرت ہے حضرت یوسف ایڈی تیز نس دے پیسن جدو زلیخا نے کر کے ہاتھ پایا جنہ ہاتھ تے کپڑا زلیخا دے ہاتھ وچ آیا نا اونا کپڑا پھٹ کے زلیخا دے ہاتھ وچ رہ گیا حضرت یوسف دوڑ دے چلے گئے مفسرین فرماتے نے اے جس کپڑے نو زلیخا دا ہاتھ لگائے نا اللہ پاک نے او ہاتھ دے کپڑے نو جس کپڑے نو زلیخا دا ہاتھ لگ گیا ہے اللہ نے او کپڑا دوبارہ جناب دے یوسف دے بدن تے جان نہیں دیتا فرمایا عورت دا ہاتھ نہ پا کے میرے نبی دا کرتا پا کے جس جگہ تے عورت نے ہاتھ نہ دیتا ہے میں نہ پاک ہاتھ دا کرتا بھی واپس نہیں جان دینا ورنہ ٹکڑا ہاتھ وچ رہ گیا زلیخا دے ورنہ ٹکڑا ہاتھ وچ رہ گیا زلیخا دے تے حضرت یوسف علیہ السلام دوڑ دے گئے قرآن کہندا واستبق الباب واستبق الباب وقدت قمیصہ من دبر والف یا سیدہ لدى الباب قالت ما جزاء من اراد بأهلك سوءا الا ان يسجن او عذاب علیم اللہ اللہ حضرت یوسف کے اگے زلیخا مگر دوڑ دی جا رہی ہیں نا دروازے کھل دی چلے جا رہے ہیں دروازے کھل گئے دے جناب دے یوسف علیہ السلام میں دروازے تے پہنچے دیوے کیا دروازے دے کیا دیوے مصر کھڑا ہے یعنی جے دے کار اندر جناب دے یوسف رہندے پہنے یعنی زلیخا دا خامت دروازے دے کے کھڑا ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں چوئی دروازے تے پہنچے جناب دے یوسف تے مگر آگی زلیخا تے دروازے تے کھلوتا دا خامد ناڑی پرت گئی ناڑیوں نے اپنا پینترا بدل لیا ناڑی وفاما جفاما وچ بدل گئیاں ناڑی محبتاں ختم ہو گئیاں لوگی کہندے نے نا کو جاکھیا کرو بیچاری نو یہ تے بعد وچ بیوی بن گئی سی جناب دے یوسف دی میں تے نہیں مندا جنوں بیوی جڑی اندر کچھ جاکھے تے باہر کچھ جاکھے وہ جدی وفا دا لمے وے اندر وفا کر دیئے تے باہر جفا کر دیئے اندر محبت دیاں گلاں کر دیئے تے باہر جناب یوسف تے الزام پہ لگام دیئے تو من میں نہیں ماندا اینو نبی دی بیوی انج دی ہویا کر دے پیغمبر دی بیوی انج دی ہویا کر دے پھر پیغمبراں دیاں بیویاں کنج دیاں ہوندیاں نے نبیاں دیاں بیویاں کیویں دیاں ہوندیاں نے فرمایا فطیبات للطیبین والطیبون للطیبات مبرعون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم اللہ پاک نے میرے نبی دی بیوی خدیجہ بنا کے میری نبی دی بیوی عائشہ بنا کے اللہ نے دس دیتا ہے دنیا والوں نبیاں دیاں بیویاں انج دیاں ہوندیاں نے
اللہ اکبر اللہ میں قربان جاواں کہندی کی اے میرے سر تے آسائیاں جڑا بندہ تیرے گھر وچ رہ کے تیری بیوی دے نال برائی دا ارادہ کر لوے دسو قوم دی کی سزا ہونی چاہیے اونوں سخت تو سخت سزا دینی چاہیے یا نوں جیل وچ ہی بند کر دینا چاہیے جناب یوسف علیہ السلام نے ویکھیا میں نے پینترا بدل لیا ہے صرف اینی گل آکھی کالا ہی راودتنی عن نفسی بس اس تو ود کے جملہ کوئی نہیں بولیا حضرت یوسف سچے سنا تا تھوڑا بولے پتہ لگا سچا ہمیشہ تھوڑا بولدا ہے جڑا بندہ سچ والا ہوے وہ بہتا چلاندا نہیں وہ بہتی کھپ پاندا نہیں وہ بہتا روڑا پاندا نہیں حضرت یوسف علیہ السلام نے نہیں گل آکھی کالا ہی راودتنی عن نفسی اے عزیز مصر ذرا سوچ سمجھ کے فیصلہ کرنا ہے یہ خود مینوں برائی بل بلاندی پئی ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں قرآن کے اندر وشاہد شاہد من اہلھا ایک گواہی دین والے نے گواہی دیتی بعد مفسرین کہندے نے چھوٹا بچہ بولیا تے بعد کہندے نے بڑا آدمی جناب دے خاندان وچ بولیا انہیں آکھا انکان قمیصہ قد من قبل وصدقت وہو من الکاذبین وانکان قمیصہ قد من دبر فکذبت وہو من الصادقین فلما رأى قمیصہ قد من دبر قال انه من كيدكن ان كيدكن عظيم انہیں آکھا روڑا نہ پاؤ صرف اینا ویکھو بھی کرتا کتھوں پھٹیا ہے جے کرتا پھٹیا ہے اگوں ایدہ مطلب ہے کہ معاذ اللہ یوسف علیہ السلام جھوٹے نے جے کرتا پھٹیا تچھوں تے پھر زلیخا جھوٹی ہے یوسف علیہ السلام برائی تو بچن لئی دوڑے ہونگے پچھوں زلیخا نے پکڑیا ہوئے گا اللہ دا قرآن بیان کردہ ہے جدو کرتا بیکھیا گیا تے کرتا پچھوں پھٹیا خدا من دبرن ناڑی سارا مسئلہ حل ہو گیا ہر گل سمجھ میں جا گئی اللہ اکبر اللہ عزیز مصر کہنے لگا اے تواڈے بڑے بڑے مکر نے انہا قیدہ کنہ عظیم ہے حضرات دی وقار جڑا قرآن پاک ہے نا قرآن پاک اندر شیطان دا جدو مکر آیا وہ تے فرمایا انہا قید الشیطان ضعیفہ شیطان دا مکر کمزور ہوندا ہے تے جدو عورت دی باری آئی وہ تو آکھیا انہا قیدہ کنہ عظیم ہے جنیاں عورتاں مکر اچھی عورتوں کی بات نہیں ہو رہی جنیاں بریاں عورتاں نے وہ جدو مکر کر دیاں نے تے بڑا بڑا مکر کر دیاں نے تائیں تے نبی پاک نے فرمایا میں اپنی امت دے اندر سب تو زیادہ ڈرنا ماں تے عورت دے فتنے تو ڈرنا ماں میں ڈر لگدا ہے کہ میری امت عورت دے فتنیاں دے اندر مبتلا نہ ہو جائے چکو اخباراں دیکھو سوشل میڈیا کئیاں بیبیاں بندے کرے وگا کے مروا دیتے نے کئیاں بیبیاں دے پیچھے بندے مر گیا نے کئیاں بیبیاں دے پتوں بندے مر گیا نے بیبیاں بڑے بڑے بندے برباد دیتے نے اس واسطے فرمایا انہا قیدہ کنہ عظیم ہے دعا کیجیے اللہ امت مسلمہ کی خواتین کو با پردہ بنا دے با حیا بنا دے غیرت والی بنا دے شرم و برم والی بنا دے اور میں آج جامعہ مسجد عائشہ کی وساطت سے پوری امت مسلمہ کی عورتوں کو پیغام دینا چاہتا ہوں میری ماں و بہنوں آپ گلاب والی نہ بنے آپ حجاب والی بنے اللہ کے ہاں گلاب والی کی قدر نہیں ہے اللہ کے ہاں قدر ہے تو حجاب والی کی ہے کیونکہ ماں خدیجہ حجاب والی ماں حفصہ حجاب والی ماں عائشہ حجاب والی ماں میمونہ حجاب والی ماں سیدہ فاطمہ حجاب والی میرے نبی کی بیٹیاں حجاب والی میری نبی کی بیویاں حجاب والی میرے پیغمبر کی صحابیات حجاب والی ہر اسلام والی عورت حجاب والی ہوتی ہے اور ہر مغربی تہذیب میں رنگی ہوئی عورت گلاب والی ہوتی ہے
اللہ بیبیاں نو حجاب والا بنا اچھی آمین اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات تیزی وقار کر حضرت علامہ ابتسام الہی ظہیر حافظہ اللہ تعالی کسی لائیو سیشن میں ان سے پوچھا گیا یہ جو لڑکے لڑکیوں کو پھول دیتے ہیں آپ کو اس میں کیا تکلیف ہے؟ کسی نے پوچھا کہ انہوں نے پھر فرمایا انہیں آخر مجھے کوئی تکلیف نہیں ہے بس اتنا بتاؤ اگر آپ کی بہن کو پھول دے تو پھر کیا ہوگا؟ پھر کیا ہوگا؟ تیری بہن بہن ہے باقیوں کی بہنیں نہیں ہیں۔ معاشرہ وہ تو ہی برائی تو برائی تو پاک ہوندا ہے جدو بیٹی نو اپنی بیٹی سمجھیا جائے، جدو ہر دھی نو اپنی دھی سمجھیا جائے۔ اللہ اکبر اللہ توجہ کرنا درا حضرت تیزی وقار غور کر دے جانا دراؤ جناب سیدنا حضرت یوسف علیہ السلام نو اللہ اکبر اللہ پاک نے بری فرمایا بادی ہو گئی گل تے جناب وزیر مصر کہنے لگا واستغفری لذنبکی انج کر زلیخا معافی منگ یوسف دے کولوں تو چنگا کم نے کیتا معاملہ رفع دفع ہو گیا لیکن ظاہر گل جڑی ہے نا وہ پھیل گئی سیانے کہندے نے دیواراں دے وی کن ہوندے نے گل نکلی محل دے وچوں پورے مصر شہر وچ پھیل گئی۔ اللہ دا قرآن کہندا ہے وقال نسوۃ فی المدینہ امرأۃ العزیز تراود فتاها عن نفسه قد شغفها حبا انا لنراها فی ضلال مبین۔ سارے مصر دیاں عورتاں گلاں کر لگ پیاں وزیر دیاں تے مشیراں دیاں بیویاں اے زلیخا نو کی سجائے اپنے گھر دے نوکر نالی فریبتا ہوندی پھردی ہے نا انہیں چنگا نہیں کیتا اے دیکھو بڑی بڑی دیوانی لگ دیو دے پیار تے محبت دے اندر قرآن کہندا فلما سمعت بمکرہن ارسلت الیہن وآتت لہن متکئا وآتت کل واحد منہن سکینہ انہیں سارے دی دعوت تکائی سارے نو کھانے تے بلایا سارے نو مسندہ لگا کے بٹھا دیتا پہلے کھانا کھلایا کھانے تو بعد جدو فروٹ کھلام دی باری آئی فروٹ رکھیا تے نال چھریاں پکڑا دیتیاں آتاں دے اندر تے جدو چھریاں پکڑیاں آتاں دے اندر وقالا تخرج علیہن حضرت یوسف علیہ السلام نو کہیں دیگے یوسف ذرا ادھر ہونا اللہ جناب دے یوسف علیہ السلام چوکو تھرنجے سن مجبور سن یہ بھی پتہ لگتا پیا ہے کہ اس بادشاہ نو کوئی نہیں ایڈی بڑی گل لگی ایڈے بڑے مسئلے تو بعد انہیں کوئی اتنا بڑا ایکشن نہیں لیا انہیں معاملہ انجی رفع دفع کر دیتا نہ جناب دے یوسف علیہ السلام دی سچائی بیخ کے انہیں کو فیصلہ کیتا نہ دی برائی بیخ کے کیتا اللہ اکبر اللہ ہمیں نظام چلتا رہا حضرت یوسف نو کہہ دی ادھر آؤ جناب یوسف علیہ السلام چوکو دے گھر وچ رہندے سن پابند سن دے حکم دے حضرت یوسف علیہ السلام وچ لنگے نا تے جدوں گزرے نا انہاں جناب یوسف دے چہرے تے نظراں پائیاں فلما رأینہ اکبرنہ وقطعنا ایدیہن انہاں جناب یوسف دا حسن ویکھیا تے حسن ویکھ کے ویکھدیاں ہی رہ گئیاں پر انہاں جناب چھریاں نے اپنی انگلیاں تے چلا کے اپنے ہاتھ کٹ لے حضرت مولانا ابوالکلام آزاد فرماندے نے اصل وچ گل انج بنی ہے ہر مفسر کا اپنا اپنا انداز ہے تفسیر کرنے کا وہ کہتے ہیں جناب یوسف علیہ السلام آئے انہاں ویکھیا ایڈا سونا نوجوان ایک عورت نے کوشش کی تھی یوسف نظر چوکے میرے بال ویکھے تے جناب یوسف نے دے بال ویکھیا کوئی نہیں جدوں نہیں ویکھیا انہیں رکھ کے ماری چھری اپنے ہاتھ دھوتے میرے ہاتھ تے چھری لگے گی خون نکلے گا درد ہوئے گی میں ہائے کران گی انسانیت ناتے تے یوسف ضرور نظر پاٹ کے میرے بال دیکھے گا انہیں چھری ماری تے خون نکلیا ہائے کرنو جو زبان جو ہائے بولیا تے جناب یوسف نے پھر بھی مڑ کو دیوار نہیں دیکھیا دوسرے نے بھی ہوتی ریس کر کے چھری ماری تیسری نے بھی ریس کر کے چھری ماری چوتھی نے بھی ریس کر کے چھری ماری اپنے اب
عورتاں تے چھریاں چلاندیاں رہیاں ہاتھ کٹدیاں رہیاں لیکن جناب تے یوسف نے نظر چک کے نہیں ویکھیا پتہ لگا ہے کی پتہ لگا ہے میرے یوسف علیہ السلام نے آکھیا ہے اور تسی جنیاں مرضی چھریاں چلائی جاؤ میں نہیں نظر بھر کے تواڈے ول ویکھنا جنیاں مرضی چھریاں ماری جاؤ میں نہیں نظر پٹ کے تواڈے ول ویکھنا جنیاں مرضی چھریاں دے نال ہاتھ کٹی جاؤ میں نہیں نظر چک کے تواڈے ول ویکھنا جدوں نہ ویکھیا یوسف نے تے نظر بھر کے بھی ساڈے ول نہیں ویکھیا پھر ساریاں فیصلہ کیتا قلنا حاشا للہ اے جواناں گل سن لے اس دور دیاں عورتاں جڑیاں یوسف تے فریبتہ ہو گئیاں سن ایڈیاں دیوانیاں تے پروانیاں ہو گئیاں سن اپنی انگلیاں کٹ بیٹھیاں سن انہاں دے ریمارکس کی نے انہاں نے آکھیا کہ یہ جو جناب یوسف دے بارے انہاں دی سٹیٹمنٹ کی ہے جناب یوسف دے بارے قلنا حاشا للہ ما ھذا بشرا ان ھذا الا ملک کریم اللہ دی قسم اے تے سانو بشر لگدا ہی کوئی نہیں اے تے سانو فرشتہ لگدا کی معنی اینے نظر چک کے ساڈے ول نہیں ویکھیا اے دے وچ تے بشراں والی شہوت ہی کوئی نہیں اے دے وچ نفسانی گل ہی کوئی نہیں حضرت یوسف ایڈے پاک تے پوتر سن ایڈے سونے پاک سن ایڈا دامن پاک رکھن والے سن ایڈا من پاک رکھن والے سن عورتاں کہن تے مجبور ہو گئیاں او جویں فرشتیاں نو کوئی قرض نہیں ہوندی عورتاں دے نال انج لگدا ہے فرشتہ اینو بیبیاں نال غرض ہی کوئی نہیں اینو حسن نال غرض ہی کوئی نہیں اینو خوبصورتی نال غرض ہی کوئی نہیں اینو خواتین نال غرض ہی کوئی نہیں سبحان اللہ ایڈے پاک جناب یوسف علیہ السلام اگے ایک زلیخا ہن مصر دیاں ساریاں زلیخا اگے ایک دیوانی ہن مصر دیاں ساریاں دیوانیاں اگے ایک فریفتہ ہن مصر دیاں ساریاں فریفتہ حضرت یوسف علیہ السلام نے ویکھیا تے معاملہ بڑا خراب ہے کی کرنا چاہیے اللہ دے حضور دعا کر دے رہے قال رب السجن احب الی مما يدعونني الیہ والا تصرف عنی کیدہن اصب الیہن واکن من الجاہلین اللہ سونیا اینا تو مینو بچا لے پھویں مینو جیل وچ کلا دے اللہ اینا تو بچ جاواں پھویں جیل وچ ٹر جاواں پھویں جیل وچ چلے جاواں فیصلہ باد دے نوجواناں ذرا گل دل دی تختی تے لکھ لے او بھی سونا یوسف تو اپنی جگہ سونا ہے او بھی جوان ہے تو بھی جوان ہے او برائی تو بچن لئی جیل وچ گیا ہے تو برائی کر کے جیل وچ جاندا پیا ہے کتنا فرق ہے تیرے اندر تے جناب یوسف اندر آج دا نوجوان زنا کر کے جیل اندر جائے تے جناب یوسف زنا تو بچن لئی جیل اندر گئے ہن جدوں مصر دیاں ساریاں عورتاں اسے لین تے لگ گئیاں وزیراں مشیراں نے رل کے مشورہ کیتا اس فتنے تو بچن دا بہترین حل یہی ہے کہ یوسف علیہ السلام نو گنہگار ٹھہراؤ اور ٹھہرا کے انہوں جیل اندر بند کر دیو کچھ دیر واسطے یوسف جیل سے چلا جائے گا یہ معاملہ رفع دفع ہو جائے گا اور لوکاں دیاں نظراں دے وچ ساڈے گھر گندے نہیں بن گئے الزام یوسف علیہ السلام تے چلا جائے گا بے گناہ کدی کدی انج بھی بیچارے کدی کدی بے گناہ انج بھی ہتھے چڑھ جاندے نے حضرت یوسف علیہ السلام نو جیل دا فیصلہ کرتا جیل اندر بھیجو یوسف نو حضرت یوسف علیہ السلام جیل چلے گئے اللہ دا قرآن بیان کردا ہے جدو جناب یوسف علیہ السلام جیل گئے فرمایا بدخل معه السجن فتیان قال احدهما انی ارانی اعصر خمرا وقال الاخر انی ارانی احمل فوق راسه خبزا تأكل الطير منه نبئنا بتأويله إنا نراك من المحسنين اللہ اکبر اللہ دونوں جوان
حضرت یوسف علیہ السلام دے نال مل کے جیل اندر گئے انہاں دوواں اپنے اپنے خواب دا ذکر جناب یوسف علیہ السلام دے سامنے کیتا ایک کہندا میں خواب ویکھیا کہ میں پھلاں دے جناب رس نچوڑ رہا ہوں دوسرے آکھیا میں خواب ویکھیا میرے سر تے روٹیاں نے تے پرندے روٹیاں چک رہے نے جناب یوسف علیہ السلام فرماتے نے قال لا یاتینکما طعام ترزقانہ الا نبأتکما بتأویلہ جڑا کھانا پانو جیل اندر ملدا ہے نا اس کھانے دے آن تک میں تانوں خواب دی تعبیر بیان کر دیواں گا لہذا اتنا وقت لیا جناب یوسف علیہ السلام نے تعبیر بیان کرن اندر پھر جدوں وقت پورا ہو گیا انہاں نوں اپنے کول بلایا اور بلا کے فرماتے نے جان دیو مینوں خواباں دی تعبیر دا علم کنے دسیا ہے جان دیو مینوں علم کتھوں ملیا ہے وہ کہتے نے یوسف کتھوں ملیا علم فرمایا ذالکما مما علمنی ربی علم مینوں میرے رب نے سکھایا ہے اے وچ یوسف دا کوئی کمال نہیں اے کمال میرے کلے رب دا ہے تے نال فرمایا او تانوں توحید بھی سمجھا دیواں یا صاحب السجن ارباب متفرقون خیر ام اللہ الواحد اللہ اکبر اللہ وہ میرے جیل دے ساتھیوں میں ایک گل تے دسونا اے جڑے تسی وکھرے وکھرے رب بنائے نے اے تیاں دین والا اے پتر دین والا اے مشکل کشائی کرن والا اے حاجت روائی کرن والا اے بگڑیاں بنان والا اے وکھرے وکھرے چنگے نے یا ام اللہ الواحد القہار اکو اللہ چنگا اکو داتا چنگا حضرت یوسف علیہ السلام نے توحید سمجھائی اللہ توحید سمجھا کے پھر انہاں دوواں نوں انہاں دے خواب دی تعبیر دا ذکر فرمایا فرمایا جڑے بندے نے دیکھیا ہے وہ جناب رس نچوڑدا ہے خودی تبیرے دے وہ رہائی پائے گا رہائی پا کے بادشاہ دا قریبی خادم بن جائے گا تے جنہیں دیکھیا دے سر تے روٹیاں جانور اٹھا رہے نے خودی تبیرے دے وہ رہائی نہیں پائے گا بلکہ سوری چڑھ جائے گا حضرت یوسف علیہ السلام دی دسی تعبیر دے مطابق انہاں دوواں نوں جناب انہاں دے بد انتظام تے پہنچایا گیا اے جڑا بندہ رہائی پاندا ہے حضرت یوسف علیہ السلام نے فرمایا یار کریں اپنے بادشاہ دے سامنے میرا ذکر کرینا یہاں سے محدثین نے مفسرین نے یہ مسئلہ بیان کیا ہے کہ جس کے گھر میں حضرت یوسف علیہ السلام پلے تھے وہ کوئی وزیر تھا بڑا عزیز مصر کا سب سے بڑا بادشاہ نہیں تھا یہ بندہ جس کا نوکر بننے جا رہا ہے یہ تھا بادشاہ جو سب سے بڑا مصر کا بادشاہ تھا جس کے گھر میں حضرت یوسف نے پرورش پائی وہ ایک وزیر تھا اللہ اکبر اللہ اپنے بادشاہ دے سامنے ذکر کری میری گل دا اللہ اکبر انہیں آکھا میں ضرور ذکر کرانگا وہ جیل بچوں نکلیا تے جیل بچوں نکل کر کنوں گالی بھول گئی کئیاں بندیاں نوں کم تائیں کم یاد رہندے نے جدوں اپنا کم نکل جاندا ہے پھر وہ بھول جاندے نے گلاں کئی یار مطلب دے یار ہوندے نے کئی بیلی مطلب دے بیلی ہوندے نے کئی بندے مطلب دے بندے ہوندے نے دعا کریا کر اللہ مطلبی یارہ کڑو بچائے تے مطلبی سجنہ کڑو بچائے یہ بھی مطلب والا مطلب نکل گیا تے گالی دین بھی جو نکل گئی 10 سال یا 10 تو کم سال جناب یوسف علیہ السلام نے جیل اندر گزارے اور اللہ پاک نے جناب یوسف علیہ السلام نو جیل بھی جو نکالن دا سبب بنایا اللہ دا قرآن بیان کر دے وقال الملک انی ارا سبع بکرات ثمانی اکلہن سبع عجاف وسبع سنبلات خضر واخر یابسات وقت حاکم نے
خواب ویکھیا 7 گاواں موٹیاں موٹیاں 7 گاواں پتلیاں پتلیاں 7 سٹے تگڑے تگڑے ترو تازہ تے 7 سٹے ماڑے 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 سٹے تگڑیاں تے گاڑے باغ گئے 7 دبلیاں گاواں تگڑیاں تے گاڑے باغ گئیاں اللہ اکبر اللہ توجہ کرنا انہیں سارے جمع کر لیا جنہیں بھی جناب دے جناب مولوی سن سارے نو کٹھا کر لیا وہ تبیر دانو دسو میں دی تبیر کی ہے وہ کہندے نے کالو ادغاس و احلامن یہ تے کوئی ہے میں جائی خواب ہے یہ دی کوئی تبیری کوئی نہیں وہ پتہ لگا یہ جنہیں سانے سارے چھان بھورا سان انہاں میں جو کوئی بھی عالم نہیں سی خوابانو جانن والا اللہ کو اکبر اللہ میں قربان جاما وہ کئی مولوی روٹی دے مولوی ہوندے نے کئی مولوی حلوے دے مولوی ہوندے نے کئی مولوی کھیراں دے مولوی ہوندے نے کئیاں نو مولوی فیس بک نے بنایا ہے کئیاں نو مولوی واٹس ایپ نے بنایا ہے کئیاں نو مولوی سوشل میڈیا نے بنایا ہے کئیاں نو مولوی ٹی ویاں نے بنایا ہے مولوی او نہیں ہوندا جنوں ٹی وی مولوی بنائے مولوی ہو نہیں ہوں جنہوں فیس بک مولوی بنا دے وے عالم وہ ہندہ ہے جڑا 10 سال 15 سال مدرسے جستادہ دے سامنے بہ کے تعلیم حاصل کردہ ہے نا علم جنہوں آسمان تو آوے انہوں عالم کہندے نے جڑا نیٹ دیاں انگلاں تے لگیا پھرے تے نیٹ چلاندہ پھرے وہ نہیں عالم ہویا کردہ یہ سارے جدے سان یہ کہندے کو خواب ہے یہ تے دن دیاں گلاں رات دیاں بادشاہ دا خواب بن گیا او خادم خاص نو یاد آیا او ہو وہ یوسف نامی بندہ جیل دی اندر اپنے بادشاہ نو کہنے لگا جی میں نے تھوڑا جب وقت دیو جیل اندر میں تواڈے مسئلے دا حل کرنا جیل اندر گیا اور جا کے کہندا یوسف ایوہ الصدیق یوسف ایوہ الصدیق افتنا فی 7 بقرات افتنا فی 7 بقرات حضرت یوسف تے او دائنا پکا علم تے یقین ہے کہ جناب یوسف نو صدیقہ کیا پھر جناب یوسف نو مفتی کیا افتینا سانو فتوہ دے دیو تے فتوہ کس گل دا ہوندا ہے فتوہ حتمی فیصلہ ہوندا ہے گل دا اس بندے نو پتا سی جڑی گل یوسف کہے گا او فتوے دی حد تک سچی ہوئے گی یوسف جی انج کر کے 7 گاواں موٹیاں 7 گاواں پتلیاں 7 سٹے تگڑے تے 7 سٹے ماڑے ماڑیاں گاواں تے ماڑے سٹے تگڑیاں تے غالے باغ گئے ایدی تعبیر بیان کر دیو حضرت یوسف علیہ السلام فرماتے نے 7 تو موٹیاں دادیاں گاواں تو مراد 7 سال چنگے 7 چنگے سٹیاں تو مراد 7 خوشحالی دے سال 7 دبلیاں گاواں اے دے تو مراد 7 برے سال کات سالی دے 7 سٹے کمزور اے دے تو مراد 7 سال ماڑے گزرن کے نا تے ایک غالب آگے ہو جو تے کی مانا جو تسی انہا 7 سالہ دے اندر جوڑ لو گے وہ اگلے بڑے 7 سالہ میں کم آ جائے گا اللہ اکبر اللہ تے ناڑی نکلیا جے جو تسی نکالو نا کلا انہوں کمتم نو یا جڑی دی چیز نا انہوں دے قبر چو بار نہ کڑیا جے انہوں قبر دے بیچی رکھنا محفوظ رہے گا اللہ اکبر اللہ 7 تے 7 ہو گئے 14 پھر 15واں سال اینڈ تے گائے گا وہ سال بڑا پیارا ہوئے گا وہ سال بڑا سرسبز و شادابی والا ہوئے گا آیا جناب بندہ نے آ کے بادشاہ دے سامنے بیان کیتا بادشاہ وقت کہنے لگا یار اتنا بڑا عالم بندہ جیل وچ کیویں بند پیائے ایسے جملے تو ثابت ہوندا پیائے نا اے اصل بادشاہ ہے تے جن نے جناب یوسف علیہ السلام نو جیل وچ کلایا کوئی وزیر ہے ورنہ بادشاہ نو پتہ ہونا چاہیے اس گل دا کہ تے وہی بندہ جڑا 7 سال پہلا جیل وچ گیا لہذا نو پتہ کوئی نہیں اس گل دا حضرات تے دی وقار پتہ لگا ایک اصل عزیز مصر پورے مصر دا پرائم منسٹر انہیں آکھا یار ایڈا قیمتی بندہ تے جیل
جیل وچ نہیں ہونا چاہیے، انہوں جیل وچوں باہر لے کر گیا۔ میں کہا کرنا علماء کرام اگے جیلاں وچ رب دے نبی بھی جایا کردے نے، اللہ دے پیغمبر بھی جیلاں وچ جا کردے نے۔ جیل وچ جانا بری گل نہیں، بری گل اے کہ بندہ بدکاری کر کے جیل اندر جائے، بری گل اے کہ بندہ چوری کر کے جیل اندر جائے۔ اللہ دے دین لئی ہاتھ کڑیاں پہن لینا، اللہ دے دین لئی جیل دیاں سلاخاں دے مگر چلے جانا، یہ تو انبیاء کی سنت ہے۔ اللہ اکبر اللہ۔ وہ دوڑیا تے جناب یوسف علیہ السلام کول گیا، یوسف جی مبارک ہوئے تہاڈی باہر رہائی دا انتظام بن گیا ہے، پر میں جا چلا جا۔ یوسف انج نہیں باہر آن والا، یوسف انج نہیں رہائی پان والا، پہلے بلاؤ نہ جا کر گناہ عورتوں جنہ عورتوں نے میں یوسف دی چٹی چادر تے داغ لائے، پہلے بلاؤ نہ عورتوں جنہ میرے یوسف نے یوسف دی پوتر جوانی تے داغدار کیتا، ذرا انہاں نوں بلاؤ تے صحیح نہ، انہاں نوں بلایا گیا اور بلا کے کٹھا کیتا گیا۔ وقت دے بادشاہ پرائم منسٹر نے پوچھیا قال ما خطبکن اذ راوتن یوسف عن نفسہ، وہ حال بیان کرو نا جدو یوسف نو تسی برائی ول مرغلا دیاں رہیاں تے کی نتیجہ کڈیا؟ وہ کہندیاں نے قلنا حاشا للہ ما علمنا علیہ من سوء، اسی یوسف دے وچ ایک برائی بھی نہیں پائی، اسی یوسف دا دامن انج پاک پایا ہے جویں آسمان تو پھلاں دیاں پتیاں تے گن والی شبنم پاک ہوندی ہے، اسی یوسف دے من تے کوئی برائی نہیں پائی۔ اللہ اکبر اللہ۔ پھر زلیخا نے بھی آکھیا الانا حس الحق، ہن حق بازی ہو گئی، اصل گل اے انا راوتہ عن نفسہ، میں انہوں بہکان والی تے برگران والی ساں۔ اور جناب یوسف علیہ السلام نے جو سارا معاملہ دیکھیا، پھر جناب یوسف علیہ السلام فرما دے رہے اے مصر دی عورتوں زلیخا تے باقی عورتوں تے باقی بندے سن لو، کوئی بندہ یہ نہ سمجھے کہ میں ان عورتاں دی برائی واسطے کم کیتا ہے، میں تے تاں کیتا ہے تاکہ قیامت تک آن والے لوگوں پتہ چل جائے نبی خائن نہیں ہویا کردا، نبی جس گھر دا نمک کھاوے اس گھر وچ برائی کرنا نبیاں دا کام نہیں، نبی دا دامن پاک ہوندا ہے، نبی دا وجود پاک ہوندا ہے، نبی دا تن پاک ہوندا ہے، نبی دا من پاک ہوندا ہے، نبی پاک ہویا کردا ہے۔ اللہ ذالک لیعلم انی لم اخنہ بالغیب وان اللہ لا یہدی الکید الخائنین۔ میں تائیں کم کیتا ہے تاکہ قیامت تک آن والے لوگوں پتہ چل جائے جس گھر دیاں بندہ روٹیاں کھاوے اس گھر دیاں نمک حرامیاں کرے، یہ بندیاں دا کام نہیں، مسلماناں دا کام نہیں۔ اللہ جاندا ہے اسی انسان پتہ نہیں کیویں دیاں، جس گھروں چاوا پینے اس گھر دیاں عزتاں تکنے، جس گھروں روٹیاں کھانے اس گھر دیاں عزتاں نوں لین مارنے، جس گھر دی چھت تھلے رہی جس گھر وچوں سانوں ساڈے بچیاں دی روٹی لبدی ہے انہاں دیاں بیٹیاں نسا کے لے جانے اسی انسان مسلمان ہونا تے دور دی گل ہے، اسی تے انسانیت دے دائرے تو بکھرے ہوئے لیکن جناب یوسف علیہ السلام نے سمجھایا ذالک لیعلم انی لم اخنہ بالغیب، میں خیانت نہیں کرنے والا، میں عزیز مصر دے گھر وچ رہ کے خیانت نہیں کی۔ ایک گل تے دوسری گل ہے وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء الا ما رحم ربی ان ربی غفور رحیم۔ دوسری گل میں یوسف
یہ سارا کریڈٹ اپنے آپ نو نہیں دیندا پیا میں برائی تو بچ گیا میرا کریڈٹ نہیں میں زنا تو بچ گیا میرا کریڈٹ نہیں یوسف پھر کندہ کریڈٹ فرمایا الا ما رحم ربی میرے رب دا فضل ہے میرے رب دا فضل ہے پیر جی اپنے کاروبار تے توکل نہیں کریدا کئی بندیاں نوں بڑا مان ہوندا ہے مجھے بڑا کانفیڈنس ہے اپنے مزدوروں پر مجھے بڑا کانفیڈنس ہے اپنے تجربے پر مجھے بڑا کانفیڈنس ہے اپنے علم ایجوکیشن پر نا ویرا نا علم اپنی جگہ تے ہنر اپنی جگہ تے تجربہ اپنی جگہ تے الا ما رحم ربی رب نہ چاہے تے بندہ کچھ نہیں کر سکدا جناب یوسف فرماتے ہیں اے میرے اللہ دا کرم ہے میرے رب نے میں برائی تو بچایا وقال الملک تونی بھی استخلصه لنفسی فلما کلمه قال انک اليوم لدینا مکین امین اللہ بادشاہ دے گل بات ہوئی حضرت یوسف علیہ السلام نو کہنے لگا تسی بڑی مقرب بندے ہو بڑے معزز بندے ہو نا اسی تانوں کوئی نہ کوئی عہدہ دینا چاہنے ہاں کی لینا چاہتے ہو آپ بھی دسو نا حضرت یوسف فرماتے ہیں قال جعلنی علی خزائن الارض اگر تسی مینوں کو عہدہ دینا ہی چاہتے ہو نا کئی بندے کہتے ہیں لو جی اللہ دے نبی نے فرمایا عہدہ منگنا نہیں چاہیے ایتھے یوسف علیہ السلام مانگتے پہنے نہیں جی مانگتے نہیں پہلے بادشاہ نے آکھیا ہے پھر کہتے پہنے پہلے بادشاہ نے خود آکھیا ہے اسی تانوں دینا چاہنے ہاں پھر حضرت یوسف نے گل کی تھی نا حضرت یوسف فرماتے ہیں چونکہ خاطی تبیر دا علم میں نو جا میرے علم دی اندر ہے اس واسطے وزارت خزانہ بنا دیتا جائے تاکہ آن والے وقت دے اندر میں سارے مسئلے نو ہینڈل کر سکاں بنا جناب یوسف علیہ السلام نو وزیر خزانہ بنا دیتا حضرت یوسف علیہ السلام دے اندر مصر دے خزانے آ گئے اللہ دا قرآن بیان کر دے وَكَذَلِكَ مَكَّنَّا لِيُوسُفَ فِي الْأَرْضِ وَلِنُعَلِّمَهُ أَلَّا يَتَبَوَّأَ حَيْثُ يَشَاءُ نُصِيبُ بِرَحْمَتِنَا مَن نَّشَاءُ وَلَا نُضِيعُ أَجْرَ الْمُحْسِنِينَ اللہ فرماتے ہیں اسی اپنے پیغمبر یوسف نو مصر دے خزانے دا مالک بنایا اور مالک بنا کسی اپنا کرم کیتا تے نال آکھیا اسی کسے نیکی کرن والے دا اجر نہیں ضائع کرے کوئی نیکی کرے صحیح اسی کسے دی نیکی ضائع نہیں کریا کر دے حضرت یوسف علیہ السلام وزیر بن گئے خزانے دے اور پھر 7 سال آئے اچھے آئے بہترین آئے اور انہاں سالان دے اندر جناب یوسف علیہ السلام نے غلہ وافر مقدار اندر جمع کر لیا تاکہ اگلے 7 سالان سے کم آئے اے 7 سال گزر گئے اگو 7 سال قید سالی دے شروع ہو گئے اور جدو قید سالی دے سال شروع ہوئے وہ قحط بڑھیا بڑھدا مصر جو نکلیا مصر دیاں سرحداں کراس کردہ اے جناب قید علاقہ کنعان تک پہنچ گیا اور جناب یوسف علیہ السلام نے ایک قانون بنایا کہ چاہے مصر دا بندہ ہوئے یا مصر تو کوئی باہر آئے جڑا بھی گلہ لین آئے وہ دے کوئی جیڑی کو تھوڑی بہتی پونجی ہوئے کچھ بھی درہم و دینار جو اس دور دی کرنسی سی جنی بھی ہوئے وہ لازمی لے کے نال آئے تاکہ کچھ نہ کچھ حکومت دا بھی فائدہ آمدا جائے سیدنا حضرت یوسف علیہ السلام دے کوئی دوروں قافلے آن لگ پے کنان دے اندر جتے جناب یعقوب علیہ السلام رہندے نے تے آپ دے بھائی رہندے نے قید سالی اس جگہ تک پہنچ گئی پتہ لگا مصر دا ایک جناب وزیر بادشاہ خزانہ اللہ اکبر بعد مفسرین فرماتے نے انہاں چنگے 7 سالاں دے اندر او جڑا بادشاہ سی نا عزیز مصر وہ بھی فوت ہو گیا وہ دے فوت ہو جان تو بعد پوری مصر دی باغ دور جناب یوسف دے اندر آ گئی پتہ لگا عزیز
دے مصر دا بادشاہ گلا دیندا ہے حضرت یوسف علیہ السلام دے بھائی اپنے ہاتھاں دے اندر توڑے بورے لے کے آ گئے حضرت یوسف علیہ السلام دا قانون ہے وے آپ تخت مصر تے بیٹھ جاندے حیران والا قافلہ آپ دے سامنے پیش کیتا جاندا آپ اس قافلے دے کولوں پوری انفارمیشن لیندے اور پھر انہوں گلا دتا جاندا حضرت یوسف علیہ السلام تشریف فرمانے لوگ آ رہے نے قافلے آ رہے نے یکدم جناب یوسف علیہ السلام دی نظر پئی دربار دے دروازے تے کی ویکھیا قرآن کہندا ہے اللہ دا قرآن بیان کردا ہے فرمایا وجا اخوة یوسف فدخلوا علیہ فعرفهم وهم له منکرون یکدم نظر پئی تے ویکھیا میرا بھرا یہودا آ رہا ہے میرا بھرا دوسرا آ رہا ہے میرا بھرا تیسرا آ رہا ہے اے تے میرا او ویر جن میرے چہرے تے تھپڑ مارے اے تے میرا او ویر جن مینوں تانے دتے اے تے میرا او ویر جن مینوں چک کے کھوہ وچ سٹیا اے میرا او ویر جن میرے ہاتھ تے منڈیل نوں میں ہاتھ پایا تے پتھر مار مار کے میری انگلیاں زخمی کر دتیاں قرآن کہندا فعرفهم حضرت یوسف نے ویکھدیاں نال پہچان لیا جناب سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی فرمایا کردے سن پوری زندگی بندے نوں دو چہرے کدی نہیں بھولیا کردے ایک مصیبت دے وقت ساتھ دین والا ایک مصیبت دے وقت ساتھ چھڈ دین والا ہن یوسف علیہ السلام وہ چہرے کیویں بھول جان جنہاں چہریاں نے جناب یوسف نوں باپ دی گودی چوں کڈ کے کھوہ وچ سٹیا جناب یوسف نوں بندے کیویں بھول جان جنہاں بندیاں نے کداڑیاں تو چک کے جناب یوسف نوں ریڑھیاں تیلیاں تے چک کے ماریا قرآن کہندا ہے ویکھدے نال پہچان لیا اللہ اکبر اللہ لیکن دسیا تاں نہیں کیونکہ اللہ دی طرفوں دسن دا حکم نہیں آیا اللہ نے پابند کیتا یوسف اجے وقت نہیں آیا دسن دا جدوں وقت آئے گا تے میں تینوں دس دیواں گا کدوں تو دسنا ہے حضرت یوسف علیہ السلام نے پوچھیا ہاں بھی کنے جنے ہو بولے آکھا جیسی 10 جنے ہو بس نہیں ہو کہ وہ اور بھی پرا ہے وہ پوچھنا چاہتے سننا گل لبنا چاہتے سننا کوئی ابے دی خبر لب جائے کوئی ابے دی خبر مل جائے کان ترس کہنے یعقوب بابے دا نا سنیا اج انہیں سالہ تو بعد اینا پراما دی زبان جو ابے دا نا سن لوا تے دل تسلی مل جائے دسو نا کنے جنے ہو وہ کہندے نہیں جیسی 10 جنے ہاں کنے بیٹے ہو جیسی یعقوب نبی دے بیٹے ہاں انج دل وچ جناب یوسف علیہ السلام دے دل دے ہنجو ڈلن لگ پے دل جو روئے نے اکھاں تو رون تو رب نے منع فرما دیتا ہے یوسف اکھاں دیاں سنا گرامی اکھاں دے وچ آنسو گرانے ہو سکتا ہے انہاں نوں پتہ چل جائے میرے یوسف علیہ السلام نے کنٹرول کیتا اچھا یعقوب اللہ دے نبی جی اللہ دے نبی اچھا دسو کی حال یعقوب علیہ السلام دا اخے حال تے بڑا ممدہ ہے جناب یعقوب علیہ السلام دا روندے رہندے نے تے پریشانی دے عالم دے اندر فرمایا کیوں روندے رہندے نے وجہ کیا ہے اخے وجہ ہے چھوٹی ہوندیاں کہ نہ دا بیٹا سی جدا نام یوسف سی بڑا پیار کردے سن اودے نال بڑی محبت کردے سن اودے نال او یوسف کتے گم ہو گیا تے لبیا نہیں تو دا ساڈا بابا رو رہا ہے او دا ساڈا بابا صبح دا پیا ہے نا پر میں اور نہیں کوئی برا ہے تو آڈا تے دا سونا ہاں یوسف دا ایک بھائی بنیامین ہے نا وہ ساڈے ابا جی دے کول ہی رہندا ہے یوسف تو بعد ابا جی پیار بڑا کردے نے بنیامین دے نال اسی تاں نال نہیں لے کے آ سکے بنیامین پر میں گل سنو نا میرا قانون ہے وے کہ جڑا بندہ بے غلہ نہیں ملدا ہے ایج کیتے میں تانوں جان دینا وا اگر دوبارہ میرے کولوں غلہ لینا ہونا تے پھر بنیامین نوں نال لے کر کے آیا جے نال لے آؤ گے تے غلہ ملے گا نال نہ لے آؤ گے تے غلہ نہیں ملے گا اللہ اکبر اللہ تے نال خادمہ آکھیا و یار جدوں
انہاں نوں کلاؤ نہ تے جڑی پونجی لے کے آئے نے واپس بھیج دیا جے پونجی واپس کلا دیا جے گلا کتیاں بیڑے وچ نہیں جانا اے گلا میرے بابل یعقوب دے بیڑے وچ جانا ہے اے گلا کوئی عام تھان تے نہیں جانا اس گلے دیاں پکیاں روٹیاں میرے بابے یعقوب نے کھانیاں نے اس واسطے کلا دیا جے دی کوئی چیز نہ لیا جے چلے گئے واپس بھائی اور جا کے کہندے نے قالوا یا ابانا قالوا یا ابانا منع منا الکیل بابا قلہ بند کر دیتا ہے بادشاہ نے انہیں آکھیا ہے اگر دوبارہ قلہ لینا ہے تے بنیامین نال لے کر کے آنا ہے تے جناب یعقوب علیہ السلام جو پرانے زخم تازہ ہو گئے پرانے زخم پھر ہرے ہو گئے یک دم سینے تے سٹ بچی جناب یعقوب علیہ السلام دے ہاں نکلی تے رو کے فرماندے نے میرے پترو اجے یوسف والا کام تے مینوں بھولیا کوئی نہیں اجے یوسف والا کام تے میرے سینے جندروں جی ترو تازہ اور مینوں بنیامین دا کام بھی دینا چاہتے ہو نا بابا نا اصل گالے نہیں اصل گالے میں کہ بادشاہ نے منع کر دیتا ہے بادشاہ نے آکھیا ہے اگر تسی بنیامین نام لے کے آؤ گے تے گلا ملے گا نہیں تے نہیں گلا ملے گا جناب یعقوب علیہ السلام نے گل سنی لیکن جواب نہ دیتا انہاں جا کر کے جو اپنے بورے کھولے تے دیکھیا کہ یہ پونجی بھی واپس آ گئی ہے جڑے کو تھوڑے بہت پیسے لے کر کے گیا سن وہ بھی واپس آ گئے بابا اے دیکھو نا عزیز مصر نے کڈا بھلا کیتا ہے اپنے نال انہیں تے ساڈے پیسے بھی واپس کھلا دیتے ہیں ابا جی ہن تے ساڈی گل من جاؤ نا نالے پیسے واپس مڑ گئے نالے کلا ہور لب جائے گا نالے بنیامین دے حصے دا بھی گلا آئے گا اگے 10 اونٹ گلے دے آئے پھر 11 اونٹ گلے دے آن گے بس طریقے نال جناب یعقوب علیہ السلام نے منایا حضرت یعقوب علیہ السلام فرماتے نے نا ہاں ایک گل اللہ دیاں قسماں جو مینوں وعدہ کرو رب نال پکا کہ میرے بنیامین نالوں نہیں کرو گے جو تسی میرے یوسف نال کیتا بابا میں قسماں دینے اسی کوئی دا کام نہیں کران گے ان کر جناب بنیامین نال لے کر کے واپس آئے پہنچے مصر دی اندر اللہ دا قرآن پھر بیان کردا ہے فرمایا فلما دخلوا علی یوسف آوا الیہ دوبارہ آئے نا جناب یوسف علیہ السلام بار تے ابے نے کیا ہے بیٹا انج کرنا ہے قال یا بنی لا تدخلوا من باب واحد وادخلوا من ابواب متفرقہ ایکو دروازے چو کٹھے نہ لگیا جے بکھرے بکھرے دروازے چو لگیا جے کتے میرے پتران ویکھ کے نظر ہی نہ کسے دی لگ جائے انہاں ترتیب بنا لئی ہر دروازے چو دو جنے گزر جان بکھرے بکھرے ہو کے دو گزرے پھر دو گزرے دو کر کے جوڑا کر کے سارے آ گئے دیانڈ تے کلا بنیامین آیا تے جناب یوسف علیہ السلام نے دوروں بیخ لیا اے جڑا نمانا کلا ترے آمدہ ہے میرا ویر بنیامین ہے اے میرا پرا بنیامین ہے اللہ اکبر اللہ جناب یوسف علیہ السلام نے انہاں دے آرام دا انتظام فرمایا اور جناب بنیامین والا کے کمرے جندر ٹھہرایا اور پھر کول چلے گئے اور جا کے فرماتے نے انی انا خوکا بنیامین میں غور نال پہچان میں کونا میں وہی تیرا ویراں جڑا بچپن وچ آپاں کٹھے کھیلیا کردے ساں اتے دی ایک پٹ تے تو سر رکھدا سیں تے اتے دی دوسری پٹ تے میں یوسف سر رکھ کے آپاں لیٹیا کردے ساں انی انا خوکا میں تیرا ویر یوسف ہاں فلا تبتئس بما کانوا یعملون اور گھبرانا تے پریشان نہ ہو میرا ویر بنیامین ہے اللہ پاک نے دن بدل دیتے ہیں اللہ پاک نے یوسف نے کھواں چو کڈیا اللہ پاک نے یوسف کو جیلاں چو کڈ کے تے مصر دا بادشاہ بنا دیتا ہے تے ساریاں کرم نوازیاں میرے پروردگار دیاں سارے فضل و کرم میرے اللہ پاک دے نے اللہ کو اکبر اللہ جدوں گلان لگے نا واپس تے جناب بنیامین دے سامان دے اندر رکھ دیتا
جناب بنیامین دے سامان دے اندر سوال مالک رکھ دیتا. سوال مالک دا مانا او ٹوپا جس نال دانے تول کے دیتے جاندے غلہ تول کے دیتا جاندا یا او کوکو کا سا جس نال بادشاہ وقت پانی پیندا رکھ دیتا او دے اندر. جدو قافلہ روانہ ہو گیا تے واد ماری ایتو خلعیر انکم لسارقون. بھائی قافلے والے ادھر آؤ تسی چور جے چوری کر کے گیا جے. وہ کہتے جے نا اسی تے کوئی چوری نہیں کی تھی اسی نبیاں دی اولاد چوری کرنے والے کدواں. پر میں چلو تواڈے تے گل مکا دینے آ اگر تواڈے کولوں چوری دا سامان برآمد ہو گیا تے کی کرو گے؟ انہاں آکھیا جی ساڈے علاقے دا قانون ہے جے دے کولوں چور دا مال برآمد ہو جاندا ہے مالک چور نوں اپنے کول رکھدا ہے بطور غلام. اللہ دا فرمائے اس قانون تے پکے رہیا جے. اللہ دا قرآن بیان کردا فبدا بی اوریتہم سامان دی تلاشی لئی گئی. پھر حضرت بنیامین دے بورے دے وچوں نکالیا گیا جناب سوال مالک پر میں ویکھوں نا برآمد ہو گیا ہے تے چوری جناب بنیامین دے بورے دے وچوں برآمد ہویا دسے دے دسے بھرا بول کر کے کہندے نے ان سارا قد سارا کا خلہو من قبل. کی ہویا جی اج بنیامین نے چوری کی ہے اج تو کئی سال پہلے دے بھرا یوسف نے بھی چوری کی سی. اللہ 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 دا قرآن کہندا جناب یوسف نے تے گل نوں اپنے سینے وچ لکا لیا. فاسرا یوسف فی نفسہ جدو گزارے کرنے ہون پھر سینے وچ قبرستان بنانے پیندے نے. پیر جی جدو گزارے کرنے ہون پھر سینیاں دے وچ قبراں بنانیاں پیندیاں نے. انہاں قبراں دے وچ بھراواں دیاں گلاں لکانیاں پیندیاں نے. انہاں قبراں دے وچ بھراواں دیاں داستاناں تے مینے تے تانے کفناں تے پا کر کے جناب دفن کرنے پیندے نے. میرے یوسف دے سینے وچ قبرستان ہے اس قبرستان دے اندر بھراواں دے سارے دکھ دفن کر دتے میرے یوسف نے. اللہ دا قرآن کہندا ہے فاسرا یوسف فی نفسہ ولم یبدیہ لہم. حضرت یوسف نے کن بھی لکا لیا تے انہاں پتہ نہ لگن دیتا. اللہ اکبر اللہ. بہرحال اس ترتیب کے ذریعے جناب بنیامین رہ کے جناب یوسف علیہ السلام کول ہن سارے پراؤں کے سوچن لگ پے ابا جی نال کڈے وعدے پکے کر کے آئے ہاں. توجہ رکھنا 10 منٹ اور تواڈے نانگا میں چاہنا بات کمپلیٹ ہو جائے. اللہ اکبر اللہ. توجہ کرنا ذرا. اللہ نہ پن جا کے کی کہنا ہے بڑا بھائی یہودا کہنے لگا نہ بھئی میں تے کوئی نہیں جانا میں تے بالکل واپس نہیں جانا میں تے ابے تو پہلے بڑا پریشان ہاں ہن میں کیڑا مولا کر کے جاواں. آخر کٹھے ہو کے دوبارہ آئے آگے کہتے ہیں قالو یا ایھا العزیز ان لہ ابا شیخا کبیرا. ادا باپ بڑا بوڑھا ہے بنیامین دا او دے کول تے برداشت نہیں کیتا جانا غم ہے. پر میں نا بھائی جدو جرم بنیامین دا ہے پھر بنیامین نوں کول رکھنا ہے کسے دوسرے نوں میں کول نہیں رکھنا. اللہ اللہ اللہ. آخر مجبور ہو کے واپس چلے گئے اور کنان اندر جا کے کہندے نے اپنا کا سارا یعقوب بابا تیرے بیٹے بنیامین نے چوری کر لی ہے. ہاں نکڑی میرے یعقوب پیغمبر صلاۃ و سلام دی انج جویں سینے تے کٹھیاں پتہ نہیں کنیاں چھریاں جڑ گئیاں. اوے کی پہ کہندے ہو میں تے یوسف کردیاں انے سال گزارے نے ہن میرا بنیامین بھی میرے کولوں کھو لیا جے. نا بابا نا ہن ساڈا گناہ کوئی نہیں قصور کوئی نہیں. اگر یقین نہیں تے جڑا قافلہ ساڈے نال گانا کو پوچھ لو کی گل ہے. تے جناب یعقوب علیہ السلام نے وہی گل فرمائی وہی کئی سالاں تو بعد والا جملہ. نبیاں دیاں عادتاں نہیں بدلدیاں نبیاں دیاں سنتاں نہیں بدلدیاں نبیاں دے طریقے نہیں بدلدے نبیاں دیاں طبیعتاں نہیں بدلدیاں. او تو بھی کم آیا تے آکھیا اج کی کم آیا تے آکھیا فصبر الجمیل واللہ المستعان
علی ما تصفون ہن کیا فصبر جمیل عسى الله ان یاتینی بہم جميعا اللہ چاہے گا تے اللہ میرے دونوں پتراں نوں لے کر کے آ جائے گا اور کہتے ہیں قالوا تاللہ تذکر یوسف حتی تکون ہردا او تکون من الہالکین ابا تو اجے بھی یوسف ہی کردا پھرنا ہے ابا پرانیاں ہو گئیاں گلاں یوسف والیاں ابا پتہ نہیں کتھے مر کھپ گیا یوسف ابا پتہ نہیں کتھے گیا یوسف تو اجے بھی یوسف کردا رہنا ہے نا پترو نا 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 پتراں دے زخم کدوں دل وچوں مکدے نے نا بیٹو نا نا یوسف دا غم کدوں میرے دل وچوں جا سکدا ہے انما اشکو بسی وحزنی للہ میں اپنا غم اپنے اللہ دے حضور پیش کرنا تانوں کی پتہ ہے اولاد دا غم کڈا بڑا غم ہوتا ہے میں کیویں بھول جاواں یوسف نوں میں تے نہیں بھول سکدا ہتھی دفنی جنہاں نوں کریے او لٹھی آس دلاں دی ہتھی دفنی جنہاں نوں کریے لٹھی آس دلاں دی بچڑ گیاں دی تانگ ہمیشہ پل پل یاد دلاں دی اللہ اکبر اللہ ایک دن بے کے دیر مصر دے نام ایک خط لکھیا اور خط لکھ کر کے اپنے بیٹیاں نو بلایا اور بیٹے نو بلا کے فرماتے ہیں یا بنی ادخلوا فتحسسوا من یوسف واخیہ اللہ میرے پترو اے میں اپنے دل دا کچھ دکھڑا ہے جڑا اس خط وچ لکھ دیتا اے خط لے جاؤ تے عزیز مصر جا کے دیا جے تینوں کیا جے بنیامین نو واپس کر دیو تے میرے پترو راہ وچ ویندے جایا جے شاید میرا یوسف بھی کتے اوتھے بیٹھا ہوئے شاید بھکھاں دا ماریا میرا یوسف عزیز مصر کڑو کو غلہ لین آیا ہوئے تے تانوں پہچان لوے شاید تانوں لگدا لبدا کہ تو میرا یوسف نظر آ جائے ویکھیا جے سجے کھبے تلاش کریا جے او بھی لب جائے تے میرے یوسف نو بھی نال لے کر کے آیا جے ہن دوبارہ اے بھائی جناب واپس جناب یوسف علیہ السلام کو میں تانوں پچھلے جمعے کی آکھیا حضرت یوسف علیہ السلام جیل وچ جناب حضرت یوسف علیہ السلام جڑا کنواں دے وچ 3 راتاں رہے ادھر یوسف علیہ السلام 3 راتاں رہے نے ادھر اللہ نے بھائیاں نوں بھی فقیر بنا کے یوسف دے بوے تے 3 واری کھلایا ہے اے ہن تیجی واری آندے پے آ کے کی کہندے نے یا ایو خلا عزیز مسنا واهلنا الذر وجئنا بذات مزجات فاغفلنا الكيل وتصدق علينا ان الله يجزي المتصدقين اے عزیز مصر حال بڑے مندرے ہو گئے ہن تے اسی بالکل ماڑے ہو گئے ہاں تے اے تے تینوں ساڈے تے یقین نہیں آندا اے ویکھ ساڈے ابے دا دکھاں بھریا خط جڑا لے کر کے آئے ہاں حضرت امام ابن کثیر لکھتے ہیں دوسرے مفسرین روح المانی اندر بھی لکھیا ہے جناب یوسف علیہ السلام نے بھی کر کے حضرت یعقوب دے خط نو پکڑیا تے خط نو پڑھیا تے دبت دے بندن ٹوٹ گئے تے دل وچوں آواز آئی یوسف انہاں دے سامنے بیٹھ کے تیرے کولوں بابے دا خط کینوں پڑھیا جانا ہے حضرت یوسف علیہ السلام تیرے تخت تو تے الگ کمرے دے اندر چلے گئے تے کمرے تے جا کے اس خط نو چومیا کیوں چومیا کیونکہ اس خط نو میرے بابے یعقوب دے ہاتھ لگے ہوئے نے نا تے چومیا تے پیار کیتا خط نو کھولیا تے خط دی پہلی سطر تے نظر پائی تے کی لکھیا ہے پڑھ بسم اللہ پھر اس تو پیچھے میں لکھا سلام تو سانو بادشاہ ملک مصر دے تے تیرا نام نہ یاد آسانو عزیز مصر جی میں بسم اللہ پڑھ کے اپنی گل دا آغاز پیا کرنا تے نا تیرا مینوں نہیں آندا جی آندا ہوندا تے میں ضرور لکھدا قدرت مسکرا
رکھے ہی تو آپ نہ تو رکھن والے ہی آتے اللہ لالا ہن اپنا تعارف پیش کیتا میں فرزند ساک نبی دا جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا جو جات مبارک میری میں بھی نبی میرا بابا بھی نبی میرا دادا بھی نبی میں اسحاق دا بیٹا میں ابراہیم میرا دادا اللہ کو اکبر لاغلی گل اللہ کو اول یوسف دل بر جانی سڈی اکھیاں دی روشنائی وہ کھیڈن گیا نہیں باپ دسی آیا بات سانو خبر نہ کائے ایک میرا بیٹا سی جے دا نام یوسف سی عزیز مصر کی پوچھنا یو کڈا سونا بیٹا عزیز مصر کی پوچھنا کڈا خوبصورت بیٹا جناب یوسف نالے پڑھی جاندے نے تے نالے روئی جاندے نے تے نالے کہندے نے بابا یعقوب میں تے تیرا بیٹا یوسف ہاں میں جو بیٹا جی دا نام تو آپ یوسف رکھیا ہے اللہ لا لا جنگل وچ بگیاڑا کھادا اتے ساڈے دل دا جانی اے کرتا اس دا خون دا پریا اے جو ساڈے کول نشانے کہندے نے جنگل وچ کھا لیا میرا یوسف اے کرتا لے کر کے میں آیا تے میں بطور تیرے کول کرتا بھیجیا ہے بعد مفسرین فرماتے نے حضرت یعقوب علیہ السلام نے وہ کرتا بھی جناب یوسف علیہ السلام پر واپس بھیجیا اللہ کو اکبر اللہ میں قربان جاوا اللہ کو اکبر اللہ توجہ کرنا اللہ اللہ جناب یعقوب علیہ السلام دا ٹکڑا پڑیا تے اکھاں چوں ڈلائے روندے روندے جناب یوسف علیہ السلام کمرے چوں باہر آئے تے نالے زبان چوں فرماندیاں دے نے قالا حل علمتم ما فعلتم بیوسف و اخیہ اذا انتم جاہلون کچھ یاد جے کہ یوسف نال کی کر دے رہے ہو کچھ یاد جے کہ یوسف نال تسی کیویں دا سلوک کیتا پراواں دے پیراں تھلوں زمین نکل گئی او 40 سالاں دا واقعہ اینے دناں تو بعد اج کیویں کھلدا پیا اے اے تے او گل جڑی کسے تک پہنچی کوئی نہیں آپس وچ سلام مشورہ کیتا تے پھر ڈردے ڈردے بولے قالوا انک لانت یوسف عزیز مصر جی جے غصہ نہ کرو تے سانو دسو کہ تسی تے یوسف نہیں ہو فرمایا قال انا یوسف وہذا اخی میں یوسف تے میرا ویر بنیامین ہے قد من اللہ علینا انہ من یتقی و یصبر اللہ نے کرم کر دیتا ہے ساڈے تے صبر دی وجہ تو اللہ نے کرم کر دیتا ہے ساڈے تے تقوی دی وجہ تو اے میری قمید لے جاؤ نا ابا جی دے چہرے تے ڈال دیا جے تے اکھاں دی بنائی لوٹائے گی اذهبوا بقمیصی ھذا فالقوه علی وجه ابی بصیرا اللہ دا قرآن دسدا ہے ادھر جناب یوسف دی قمید لے کے قافلہ تر پیا تے ادھر جناب یعقوب علیہ السلام کہندے نے انی لا اجد ریح یوسف انی لا اجد ریح یوسف اور مینوں اج میرے یوسف دیاں خوشبوواں پیاں دیاں نے اج مینوں میرے پتر دیاں خوشبوواں پیاں دیاں نے اج مینوں میرے لال دیاں خوشبوواں پیاں دیاں نے تے کر دے جی کہندے نے بابا تو کہندے گلاں دے اندر ہن کتے یوسف واپس آن والا قافلہ پہنچیا اور جناب یعقوب علیہ السلام دے چہرے تے قمید نوں ڈالیا گیا اللہ پاک نے اکھاں دی بینائی واپس کر دیتی سارے مل کے اکٹھے ہو کر کے واپس آئے مصر دی اندر اللہ دا قرآن بیان کردا ہے فلما دخلوا علی یوسف آبا الیہ ابویہ اپنے ابا جی تے اپنے بھراواں سارے نو مصر دے اندر بلایا اور آکھیا وقالوا ادخلوا مصر انشاءاللہ
الله آمنين ورفع أبويه على العرش وخروا له سجدا قال يا أبت هذا تأويل رؤياي من قبل قد جعلها ربي حقا وقد أخرج بي من السجن وجاء بكم من البدو من بعد أن لدغ الشيطان بيني وبين إخوتي إن ربي لطيف لما يشاء. فرمایا بابا اے او خواب دی تعبیر اے دیکھو انہوں نے تخت بٹھایا بھائی جھک گئے. یہ تعظیمی سجدہ تھا جو پہلی شریعتوں میں جائز تھا. بابا اے اسے خواب دی تعبیر جڑا خواب میں تانوں سنایا اللہ پاک نے ساڈے تے کرم کر دیتا احسان کر دیتا اللہ پاک نے مہربانیاں کر دتیاں. کائنات دے لوگوں ایڈے ایڈے بڑے جرم پراواں کیتے لیکن لا تسریب کہہ کے پراواں نو معاف کر دیتا. تو بھی معاف کر دیا کر تو بھی درگزر کر دیا کر. اللہ دی بارگاہ اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق دے. واخر دعوانا